میرے اوکھ اچ موڈھیاں نال کھلوتا اے، جتھے سدیا تے ازمایا اے۔ ندیم ویرا، گلاں منہ وچ آئیاں نہ رکھیے، بھلا میں کوئی سجن لکایا اے۔ رکھو نہ میری داد تے دا چھوڑا، او بندہ تاں رستم جایا اے۔ تے میری مراد میرا وڈا بھرا آوے رستم جایا صاحب، ہک واسطے انہاں دے آون توں زوردار تاڑیاں ہون جانیاں چاہیدیاں نے۔ طالب جنت دا ہے، ہر حال محتاج حسین دا ہے۔ بچی صرف یزید نوں لعنت ہے، باقی تخت تے تاج حسین دا ہے۔ اور ڈٹھا حر تاں ڈھے پیا قدماں وچ، ایڈا نرم مزاج حسین دا اے۔ بے شک کائنات خدا دی اے، کائنات تے راج حسین دا اے۔ نعرہ حیدری، یا علی۔ او بسم اللہ۔ جی، چوہدری احمد شیر ولہ ہوراں اور میرے چھوٹے بھائی، بھائی عامر کھتران صاحب، جیہڑا ساڈے علاقے چ کلچر چل گیا نا قتل و غارت والا، پہلا دوہڑا بھرا دی نذر پیا کردا، بھائی جان توجہ کرسو، چس آسی۔ سائیں بھکھے بشر نوں، اج دا مشاعرہ چ ایہو دوہڑا ہے بھائی جان۔ کھتران صاحب، بھکھے بشر نوں کجھ نہ دے کے بھنڈنا، رسوائی دی حد نہیں مک گئی۔ کرپالوی صاحب، کٹھے پنج پنج قتل وسیب دے وچ، جنیائی دی حد نہیں مک گئی۔ او سنے جتیاں ملک جنازے پڑھدا ہے، وڈیائی دی حد نہیں مک گئی۔ پھرلا کتے کھوجی بن گئے، رستم جایا بندیائی دی۔ سلامت رہو۔ کتے کھوجی بن گئے، رستم جایا بندیائی دی حد نہیں مک گئی۔ بے پناہ محبتاں بھائی عامر کھتران صاحب، چوہدری احمد شیر ولہ ہوراں، آفیسر پنجاب پولیس، ملک سہیل اعوان صاحب۔ سائیں، بھکھے بشر نوں کجھ نہ دے کے بھنڈنا، رسوائی دی حد نہیں مک گئی۔ چدھڑ صاحب، کٹھے پنج پنج قتل وسیب دے وچ، جنیائی دی حد نہیں مک گئی۔ اور سنے جتیاں ملک جنازے پڑھدا ہے، وڈیائی دی حد نہیں مک گئی۔ کتے کھوجی بن گئے، رستم جایا بندیائی دی حد نہیں مک گئی۔ جی، بھائی طلال ڈار دا ہک ہور معاشرے دا شعر راوی تے پڑھدا پیاں۔ غیور عوام تشریف فرما ہے، بھائی جان چوہدری محسن چدھڑ، بھائی فیصل کھرل صاحب۔ اللہ دیوے عقل شعور دی دولت، بندہ کاں نوں مور نہ آکھے۔ چدھڑ صاحب، پر کئی زردار نہ منہ تے کوڑا، شالا کوئی کمزور نہ آکھے۔ عامر بھائی تیری خیر ہے، رستم آہدا وت اے گل کوئی ہور نہ آکھے۔ اوئے او ثالث نہیں خود چور ہوندا ہے، جیہڑا چور دا چور۔ سلامت رہو۔ بے پناہ محبتاں بھائی عامر کھتران صاحب، بھائی محسن چدھڑ صاحب، رائے ندیم کھرل، رائے واجد کھرل، میاں صاحب خان کھرل صاحب، بھائی وقاص مول صاحب۔ دو نمبری، ہن تہاڈے نال گلاں بھائی جان، دو نمبری نال وسیب دے وچ میرا سجن معیار نہیں بندے۔ جانی کھچی اے وی ٹھیک اے، پھردے کیریاں دے اکا سانگے دار نہیں بندے۔ پر جتھے ہووے مسئلہ غیرت دا، اتھے قطعاً ادھار نہیں بندے۔ او بھاویں گھر لا سٹیے کنجراں تے، کدی رستم یار نہیں بندے۔ سلامت رہو بھائی ملازم کرپالوی، بھائی محسن گجر صاحب، اور بہت شکریہ بھائی جان، سلامت رہو۔ کچے کوڑ نہیں رہندے ساری زندگی، کدی سجن نتارے ہی ہوندے۔ چوہدری محسن چدھڑ، سہیل اعوان، کچے کوڑ نہیں رہندے ساری زندگی، کدی سجن نتارے ہی ہوندے۔ گھٹ اوکھ چ موڈھیاں نال کھلوندے نے، اونج مخلص سارے ہی ہوندے۔ کرپالوی صاحب، جداں رستم شاہیاں رب کھس لیندا ہے، پچھے تلخ گزارے ہی ہوندے۔ زر مگر نہ ویچ ضمیر چھڑیوے، راکھاں دے ڈھارے ہی ہوندے۔ سلامت رہو۔ جی مہر حسنین کنگ فتیانہ، متاں ہک دیاں دتیاں سنبھل ونجاں، دھکے دو کمزور نوں دے لے۔ اوئے ہک نپ لے دوئی ڈانگ انا دی، کسے چن شاہ زور نوں دے لے۔ تے نہ ویکھ مدئی دے جڑے ہوئے ہتھ، چھوٹاں ساریاں چور نوں دے۔